وأخرى تحبونها وإذا وأخرى اسمه تحبونها ولا إله نصر غيره بحمد و ثنا۔ من الله وفتح حضور نبی کریم رؤوف الرحیم رحمت قریب للعالمین قائد وبشر المرسلین المؤمنین امام الاولین والآخرین جناب محمد کریم صلی اللہ تعالی علیہ وبارک وسلم دی بارگاہ اقدس انوت دے اندر نظرانہ درود و سلام عرض کرن تو بعد الحمدللہ مانا محفل شریف ہر چھیں دی طرح آستانہ عالیہ بیربل شریف پیر شاہ جہاں رحمت اللہ علیہ دے مرید آپ چاہن والے آپ نال محبت کرن والے ہر مہینے دی 6 تاریخ نو اتھے آ کے تے سبق لین آؤندے اور دعاواں حاصل کردے اللہ دیاں رحمتاں حاصل کردے۔ دعا کرو اللہ تعالیٰ جل شانہ اس تے سانو استقامت عطا فرمائے اور صحیح معنیاں دے اندر جس مقصد واسطے اسی آنے ہاں وہ عارضی 1-2 دن واسطے نہیں بلکہ پوری زندگی واسطے جڑا ایتو پیغام قرآن دی تلاوت دا نماز دا اور دین اسلام دا اور بانی دین اسلام حضرت محمد کریم صلی اللہ علیہ وسلم دی محبت دا لبدا ہے انہوں اپنے سینیاں سمیٹ کے کامیابی دی او راہ جیڑا رسول کریم صلی اللہ علیہ وسلم دے قدم با قدم ہو گیا وہ خوش نصیب دنیا و آخرت دے اندر کامیاب ہو گیا۔ کائنات اللہ نے بنائی اور رب تعالیٰ جل شانہ نے ان دے وچوں بہت ساریاں ہستیاں دا چناؤ فرمایا، بہت سارے 1,24,000 کم و بیش اللہ تعالیٰ نے پیغمبر دنیا دے اتے نبی رسول گلے نے اور ہر ایک اپنی اپنی مقام تے جدوں جس جس قبیلے جس علاقے چاہے نے ہر نبی اس وقت دیاں انہاں لوگاں دے نالوں افضل و اعلیٰ بن کے آئے اور لوگاں نے ویکھیا ہے حضرت سیدنا موسیٰ کلیم اللہ علیہ السلام دے آس مبارک دا کمال کہ کدی وہ پتھر تے مار دینے تے 12 چشمے جاری ہو جاندے، کدی پانی دیاں لہراں تے مار دین اللہ دا قرآن گواہ 12 راہ نکل آندے تے کدی جادوگراں دے مقابلے چ زمین تے سٹ دینے تے وہ سپ بن جاندا اور جادوگراں دے ساریاں سپاں تے غالب آ جاندے۔ حضرت سیدنا عیسیٰ علی نبینا علیہ السلام دے کمالات دی گواہی اللہ دے قرآن نے 3 سپارے دے اندر بیان فرمائی۔ کدی کوڑ والے نو ہاتھ لاندے سن تے اللہ تعالیٰ انہاں نو شفا عطا فرماندا، کدی ماں دے پیٹ وچ انے جڑے پیدا ہوندے نے انہاں دیاں اکھاں نو ہاتھ لاندے سن تے انہاں دیاں اکھاں بینیاں ہو جاندیاں سن، او نظر والے ہو جاندے۔ حضرت سیدنا عیسیٰ علیہ السلام کدی مردیاں نو اعلان کر دے آئے تے وہ زندہ ہو جاندے آئے اور لوگاں نے ویکھیا ہے گواہیاں موجود نے کہ تمام انبیاء علیہ السلام دے سارے کمالات اللہ تعالیٰ جل شانہ نے رسول کریم صلی اللہ علیہ وسلم دی ذات دے اندر جمع فرما چھڑے اور صرف یہی نہیں پھر اللہ تعالیٰ جل شانہ نے اپنے محبوب نو وہ بھی کمال عطا فرمائے نے جڑے ہوری کسے نو نہیں عطا فرمائے۔ لوگاں نے ویکھیا ہے کہ رسول کریم صلی اللہ علیہ وسلم حرم کعبہ دے قریب کھلو کے پہاڑ دی چوٹی تے کوئی لک کے نہیں، نبی پاک علیہ السلام دی انگلی دا اشارہ ہوندا ہے، آج بھی وہ پہاڑ بھی موجود ہے اور اس جگہ تے مسجد بنی ہے چھوٹی جی مسجد بلال دے نام تے آج وہ مسجد بھی موجود ہے
قیامت تک لوگ یہ گل کردے رہن گے ایتھے کملی والے دی انگلی اٹھی آئی تے آسمانہ تے چند دو ٹکڑے ہو گیا اور یہ گواہیاں موجود نے مولا کل کائنات حضرت علی کرم اللہ وجہ الکریم دی نماز عصر واسطے ڈوبیا یا سورج واپس اثر تے آوندا ابو جال دے مٹھ دے وچ کنکریاں نو کلمے پڑھدیاں لوگاں نے ویکھیا ہے اور رسول کریم صلی اللہ علیہ وسلم دے سنے تے لوگاں نے درختاں نو ٹردیاں ویکھیا ہے پر اے یاد رکھو یہ سارے کمالات رسول کریم صلی اللہ علیہ وسلم نے اپنی ہستی منان واسطے اپنے نعرے لوان واسطے رسول کریم صلی اللہ علیہ وسلم نے اپنی بلندی دا اظہار کرن واسطے نہیں کیتا بلکہ سارے کمالات رسول کریم صلی اللہ علیہ وسلم نے استعمال فرمائے نے بندیاں تے رب دے قریب کرن دا تعلق قائم کرن واسطے بندے اپنے اللہ دے قریب ہو جان اور رسول کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے وہ رشتہ قائم کیتا ہے اور قربان جائیے جنہ نے وہ سبق یاد کیتا ہے ایک مثال حدیث شریف تو رسول کریم صلی اللہ تعالی علیہ وسلم دا میں فرمان پڑھا ہے رسول کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ ابو بکر ہر روز میرے کو سوال کر دے سن کہ سونا اسلام کی ہے دین کی ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے میں او درجہ ابو بکر نو دستا آیا جیڑا درجے تے جے ابو بکر فائز نہیں فرماندے نے جدو میں دستا آیا قربان جائیے آنج دا پیر ہوئے تے آنج دا مرید بھی ہوئے تو پھر رنگ کیوں نہ لگن فرماندے نے جیڑا میں ایک ڈنگ دسا دوجے دن ابو بکر سوال کردا بھئی یا رسول اللہ اسلام کی ہے فرماندے نے جیڑا میں ایک دن دسا دوجے ڈنگ ابو بکر انہوں پا لیندا ہے اس درجے تے پہنچ جاندے توجہ نہ گل سنیا جے فرماندے نے ابو بکر دوسرے دن سوال کردے سن یا رسول اللہ اسلام کی ہے دین کی ہے نبی پاک علیہ السلام فرماندے نے پھر میں وہ دوگلا درجہ دستا پھر ایک وقت آیا آمنہ دے لال عبداللہ دے چند نبیاں دے امام او لا مکان تے فائز ہونا لی ہستی رسول کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جو کچھ اللہ نے قلب محمد تے اتارے ابو بکر نے انہوں یاد کر لیا ابو بکر نے انہوں فرمایا سوال کردیاں ابو بکر سکھدیاں رسول کریم صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں ابو بکر دا ایمان اس درجے تے ٹر گیا رسول اللہ اعلان پہ فرماتے ہیں فرمایا سارے مسلمانہ دا ایمان ایک پاسے ہوئے ترکڑ دے ایک پلڑے ویچے میرے ابو بکر دا ایمان ایک پلڑے چوے حضور فرماندے نے سارے آلے ایمان دے ساریاں دے ایمان نالوں ابو بکر صدیق دا ایمان پھر بدنی سمجھ آئیے جنہاں نا کو سبحان اللہ فرمایا ہر روز سوال کر دے سن ہر روز پوچھ دے سن حضور فرماندے نے جو کچھ اللہ نے قلب محمد سے اتارے ہے ابو بکر نے یاد کیتا ہے فرمایا یاد کردیاں اس درجے تے ٹر گیا ہے فرمایا رسول کریم صلی اللہ علیہ وسلم نے سارے آل ایمان دا ایمان ایک پاسے ہوئے ابو بکر صدیق دا ایمان ایک پاسے ہوئے تے ابو بکر